کھڑیے میں ڈالا دے دا مہمان پھرا خیمے لگ آویر شبیر جیڑا زخم لگئی پیشانی وچ پھر جہائی باندھ خون کرئی ہمشیر بی بی آدھے جڑے نازک بدن ٹوٹ گئے آئو میں صدقے ونیا کڈوا کھن بھین تو تیرے رو کے آدھی کھڑیے ذرا تحت لہناک بلا من دیوا کال ہو سیا بھین اسی ذرا تحت لہناک بلا من دے کال ہو سیا بھین میرا باجی کا پورا پڑھا علی بادشاہ دی تھی روندی کھڑیے اجاں تا چادر سر تے آس براد گمنت کھڑی کریں دیا دی کھڑیے میں ڈالا دے دا مہمان بھراؤ خیمے لگ آوین شبیر جیڑا زخم لگئی بھین برداشت کریں دیئے پھرا دے زخم بولو میرے نال پیشانی وچ باندھ خون کریں سید آدھا بی بی آدھے جڑے نازک بدن ٹوٹ گئے نی کڈوا کھن بھین تو تیرے ذرا تحت لہناک بلا من دیو کال ہو سیا بھین شبیر چالا بھین مر بندی میرا لادے دا مہمان بھی کڑا بھراواں بھیڑا کل پردے کیتے سیدہ دا ضرور آواں منو مجبوریاں کھا گئیاں بی بی آدھی تو مجبوریاں ڈسا میں علی دی دیاں میں علاج کرے سا سیدہ دا بین پہلی مجبوری ہے میرے پورے بدنت کوئی جا خالی نہیں جتے زخم نہ ہو زخمہ زخمین تیران دے زخم نیدیان دے زخم تلواران دے زخم سیدہ دا صاحب تو بڑا زخم ہے اکبر دی برچی دا تھکے بیٹھے عباس دے بازوان دا قاسم دی جوانی دا بی بی آدھی شبیر تو زخمی ڈھیرے میں نہیں پتہی میں بچپن تو پٹیاں بڑھنا دیا دیاں بی بی آدھی اندر لنگا میں چادر بچائی کھڑی تیرے زخمان دے کم آویسی سیدی آدھی بھین پٹیاں بننا تو پہلے زخم دویندہ زخم کیڑی شہنال دویندہ بولو میرے نال پانی نال سیدہ دا پانی تا کول کوئی نہیں ہوئی زخم کیویں دوئے براد پاسے نے کیا دیا مجبور سمجھی آئی بی بی آدھیا تو اندر میں اکھا دی بارش وسیسا آدھا دیا شبیر تیرا زخم دوی ویسے میرے روان دی حسرت کیا بات ہے پوری ہو ایسی سیدی آوان دیا بھین بات مجبوری بی بی آدھیا قیامت تائیں مجبوریاں ڈسیندا وان میں بطول دی تھی علاج کرے سیدہ دا بھین وڈی مجبوری ہن جڑے علماء دے نوکر بیٹھے آئے کر چھڑے بی بی آدھی دسا
امام فرماندن بھین جیڑے ویلے دا میرا غازی جھڑے ہیں میرے بے حیا دشمناں دے جا کے لے گئے جڑے آباد جیندے چھڑا دے دینا خیمے دے نیڑے آ گئے اچھیاں آوازاں نال آدن حسین ہن بھیڑی دے اولے کیوں گھننا اسا پردے دا حیا کوئی نہ کرے سوں سیدہ دا بھین میرا دشمن کمینہ ہے اگر میرے جینیا کوئی اندر آ گیا منو اکبر دی موت بھول ویسی بی بی دی آواز دی حسین کچھ رہے تو کر کچھ میں کراں ایک قدم باہر رکھ ایک اندر رکھ بارو تک دشمن ویکھیں تھکے تو نہ بیٹھے اندروں میں تیری زیارت کریں نالے میں کدسی وان تیرے بعد میں کن وننا ساڑیاں پار تک کڑتی وینا سیدہ دا بین میرے چوکھے بد گئے جنہ دیا پار تا ڈیونی بی بی آدھیے بین دعائی قیامت تائیں کوئی ملک نہ سی جتو تیری نسل نہ بس آواز آدھیے شفی تیرے عبدی حسین تیرے باکری حسین تیرے جعفری حسین تیرے نقوی حسین تیرے تقوی حسین تیرے رضوی حسین تیرے بخاری حسین تیرے مشاہدی حسین تیرے شرادی حسین براد پاس دیکھ کے دیئے کچھ نہیں بھی بچے تے بھینڈا کچھ نہیں بھی بی بی آدھیا جدہ دی جوڑی ٹوری میں ماں سڑنا لا کوئی نہیں آدھا دی اکبر دا بابا میں پترہ موئی پئی سڑوینی او میری نسل مک گئی ہے صدقے جاؤں تھوڑا جو اور پڑھنا ماما صاحب اگر اجازت دو تو ماحول تو بڑا سونا بنے ہوئے دردالے لوگ بیٹھے ہو بھائی اے پرانی ذاکری جڑی میں جناب دے سامنے پیش کریں نا امام آدن بھین اس تو بعد مجبوری میری امامہ بھینہ پردے چ بیٹھی ہوں کہ خصوصاً جڑے اولاد آلے بیٹھو جنہاں دیئے 4 سال دیئے بعد مجبوری بی بی آدھیا حسین دسا بھین علاج کرے سیدہ دا بھین جڑے میدان چ لگ دے رہیں چھک چھک سٹیں کنات دے قریب آئیں زجر ملعون ترے پھلا تیر مارے ہے میری پیشانی چلک سیدہ دا وڈیاں سہوے سو میری سکینہ مروے جی میں سکینہ پپی دے کول کھڑی آئی دامن چت پا کہ دیا تو نہ ساڑھ میں آپ سڑے نہیں 4 سال دی بطول ہاتھ ودا کہ دیا اکبر دا بابا زینب دا ویر زہرا دا بچنا میرے عذر کیوں کرے نا نبیاں نو صدیاں زخمی ماں نو صدیاں باب علی مرتضیٰ نو صدیاں حسن بھرا نو صدیاں سارے آویں تا دیکھیں تے اکبر دی برچی چھکیے میں تیرا تیر چھکینیا بی بی دی اندر لنگا شالا دھی مار منجی ہن میں امام اندر آیا ہے جڑے جوان بیٹھے بھائی جوان سر چوے کیڑی جاتے آئیں اون جاتے ہیں جتھے میرا چوتھا امام بستر بیماری تے ستو ہے امام دی آوان دی پیاری نو جی چاچا وارث دا کیڑا حال ہے آواز اندی چاچا جڑے ویلے دا میدان چواللہ ہے میں کنواں کس بستر بنا دے میں بستر بنا دیتا ہے بستر تے نہیں ستا زمین تے جھن پوندا کہیں کہیں ویلے آگ کھلیں دائے کہیں شام دا نام چین دائے بات اکھی بان چکریں دائے سیدی آندی ہے میری دھی سجن جو ٹر دے رہے کوئی میرے پتر نو مل کے گیا یا کوئی نہ بی بی آدھی ہے میں آپ چشم دید گواں پہلے اکبر پھر آیا پیرہ دیا تلیاں چم کے ٹر گیا ہے
وات اونو محمد آئے نے ایک میرا سجی اک چمیے بے کھبی چمیے وات میرے چاچے آندے رہے کوئی آج چمدا کوئی سینہ چمدا کوئی داڑھی چمدا آوازن یہ چاچا میں قبر تا یہ منظر نہ بھول سکتی آخر تے میرا چاچا باس آئے نہ میرے وارد ہاتھ چمیس نہ سینہ چمیس نہ داڑھی چمیس کروٹ بدل کے کاڑ چمدا آدھائی نادک مزاج پیو دے قاتل تادیانے مرسنی او نو میل بالانا چمن نہیں واہ بھائی واہ چاچا تو سٹورے میں دے ہو ایک جگائی من جو نالے ساڑیاں پاتا کیا کوڑے دے پہ ہو امام زمین تے بیٹھو نا من بھی کیا ہے بھائی سجاد سرحان دے نالا بیمار دی داڑی تے بوسا دیکھیا دے نکی کھول پیو لا دے دا مہمان سجاد یا کھلیے آوازن یہ باکر دی ماں کھڑی کیوں ہیں کہن گیا میرا چاچا باس کہن گیا میرا اکبر ویر میرا بابا داڑی تے خون کیوں ملی وزا سیدہ دا کہہ کنا سجا سارے مارے گئے نہیں ایک تو بچ گیا ہے ایک میں بچ گیا دستار بیٹھے بنے دے بزرگ فرمانے ہونے آئے روندہ ہی بیٹھے نہ دے بیٹھے بنیاد میں دی زندگانی دی تسکین حسین دہا دی تیکوں وال وال پارتا وادے دا انہا اجڑ گئیاں پھپیاں من ویکھی سیدہ دا رکھے خاص خیال رکیہ دا ایکو کھا گئی ہے موت پتران دی میں کو زینب پہ حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ